غم دی کالی رات دے بارے کی دساں، غم دی کالی رات دے بارے کی دساں، اکھاں دی برسات دے بارے کی دساں۔ بھائی واہ، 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 واہ۔ اوکھا سوکھا ویلا بیتی جاندا اے، اوکھا سوکھا ویلا بیتی جاندا اے، ہجر نوں تیری سوغات دے بارے کی دساں۔ بہت شکریہ۔ وچ میدانے دھوکا دتا یاراں نے۔ ہائے ہائے، وچ میدان۔ وچ میدانے دھوکا دتا یاراں نے، جگ نوں اپنی مات دے بارے کی دساں۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ توں میتھوں پہچان وی کھوہ لئی، توں میتھوں پہچان وی میری کھوہ لئی اے۔ توں میتھوں پہچان وی میری کھوہ لئی اے، جے کوئی پچھے ذات دے بارے کی دساں۔ کیویں کیویں ٹھگیا مینوں لوکاں نے، کیویں کیویں ٹھگیا مینوں لوکاں نے، لوکاں دی اوقات دے بارے کی دساں۔ بھائی واہ، واہ۔ اور میں دیوے دی لاٹ توں جینا سکھیا اے۔ میں ویلے دی۔ میں دیوے دی لاٹ توں جینا سکھیا اے، دیوے دی خدمات دے بارے کی دساں۔ واہ، واہ، واہ۔ اور نظم باہی عورت۔ جی۔ میں سرگی ویلے دی جاگی۔ میں سرگی ویلے دی جاگی، السی دیاں پنیاں بنا کے۔ میں سرگی ویلے دی جاگی، السی دیاں پنیاں بنا کے، ہانڈی چلھے دھر کے، ویہڑے وچ جھاڑو دیندے اپنیاں نظماں نوں وی سوچ دا تڑکا لایا۔ واہ۔ کچھ چ لے نکے کاکے نوں، کچھ چ لے نکے کاکے نوں ددھ پیاندے، میں سارے ٹبر لئی روٹی پکائی۔ آہا۔ ادھی راتی ایس توں پہلاں، ادھی راتی ایس توں پہلاں فرشتے میرے تے لعنت بھیجدے، میں اوہدی دھی دا کٹ بن گئی۔ ہائے، ہائے، ہائے۔ ادھی راتی ایس توں پہلاں فرشتے میرے تے لعنت بھیجدے، میں اوہدی دھی دا کٹ بن گئی۔ پر جدوں اس آکھیا، لکھن والی عورت آوارہ ہوندی۔ ہائے، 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 ہائے۔ تے باغی ہو گئی۔ پر جدوں اس آکھیا، لکھن والی عورت آوارہ ہوندی، پر جدوں اس آکھیا، لکھن والی عورت آوارہ ہوندی، میں اتھری تے باغی ہو گئی۔ شاباش، شاباش۔ بہت شکریہ۔ اور کل میری ملاں نال لڑائی ہو گئی۔ کل میری ملاں نال لڑائی ہو گئی، اوہ کہندا میں باغی ہاں۔ اچھا۔ کل میری ملاں نال لڑائی ہو گئی، اوہ کہندا میں باغی ہاں۔ میں تے اینا ہی کہیا سی وی ملا، ڈھڈ بھکھا ہووے تے تیری بانگ نہیں سندی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ کل میری ملاں نال لڑائی ہو گئی۔ کل میری ملاں نال لڑائی ہو گئی، اوہ کہندا میں باغی ہاں۔ میں تے اینا ہی کہیا سی وی ملا، ڈھڈ بھکھا ہووے تے تیری بانگ نہیں سندی۔